ارشاد فرمایا مرج البحرین یلتقیان بینہما برزخ لا یبغیان۔ پروردگار نے ارشاد فرمایا دو دریان جڑے آپس وچ ملاقات کر دینے، حضرت عبداللہ ابن عباس فرما دینے او جڑے دو دریان فرما دینے کو پانی دے دریان اے ولایت دے دریان فرمایا کہ اے روحانیت دے دریان آپ فرما دینے میں دسناوا اے دو دریان کڑے نے۔ حضرت عبداللہ ابن عباس فرما دینے ایک دریا دا نام علی ہے، فرما دینے ایک دریا دا نام علی ہے، ایک دریا دا نام سیدہ زہرا پاک ہے۔ فرمایا کہ سیدہ تو نساء فاطمہ تو زہرا ہے۔ آپ نے فرمایا اللہ نے فرمایا بینہما برزخ لا یبغیان۔ اللہ نے فرمایا اینا دونوں دریاواں دے درمیان ایک برزخ ہے۔ حضرت عبداللہ ابن عباس فرما دینے او جڑا برزخ ہے اس برزخ دا نام کملی والا ہے، اس برزخ دا نام کملی والا ہے۔ اللہ نے فرمایا فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ۔ اللہ نے فرمایا میری کیڑی کیڑی نعمت کا انکار کرو گے؟ اللہ نے فرمایا یخرج منہما اللؤلؤ والمرجان۔ حضرت عبداللہ ابن عباس فرما دینے آپ فرما دینے جڑے ویلے دو دریا آپس وچ ملاقات کر دینے انہاں وچوں پھر دو موتی پیدا ہوندے نے، انہاں وچوں ایک دا نام حسن ہے دوسرے دا نام حسین۔ فرمایا کہ ایک دا نام حسن ہے دوسرے دا نام فرمایا کہ ایک دا نام حسن ہے دوسرے دا نام حسین ہے۔ مرج البحرین یلتقیان دو یخرج منہما اللؤلؤ